للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا علی من کان نبیا وآدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا صدق اللہ مولانا العظیم قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک باواز بلند الصلاۃ والسلام علیکم بسد واجب الاحترام صدر محفل فخر السادات پیکر اخلاق و محبت میرے انتہائی واجب الاحترام جناب حضرت قبلہ پیر سید انور کمال شاہ صاحب دامت برکاتہم العالیہ، عالم نبیل فاضل جلیل جناب حضرت علامہ مولانا مفتی غلام جیلانی صاحب زیدہ علمہ، سادات کرام، مشائخ عظام، صاحبزادگان، میرے انتہائی واجب الاحترام بانیان محفل، علماء کرام، حاضرین محفل، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی اے خوبصورت عظیم الشان محفل پاک نبی الانبیاء امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدی عقیدت پیش کرن واسطے انعقاد پذیر ہے۔ اللہ دی بارگاہ اندر دعائے کہ اللہ تعالی بانیان محفل جملہ اراکین جنہاں نے اس محفل دا اہتمام کیتا، جس قدر بھی حصہ لیا، اللہ تعالیٰ انہاں دی کاوش اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ اللہ پاک مال جان عزت آبرو رزق صحت گھر بار کاروبار اندر خیر و برکت عطا فرمائے۔ حاضرین کرام، پہلی مرتبہ مینوں تواڈے اس پنڈ دے اندر آقا کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر دی برکت نال حاضری دا شرف حاصل ہویا۔ تواڈا ذوق تواڈا اجتماع ویکھ کے دل خوش ہویا۔ اللہ تعالیٰ تواڈے جذبے سلامت رکھے۔ سادات تشریف فرمان سٹیج تے، علماء تشریف فرمان، میں انہاں دا بھی مشکور و ممنون ہاں کہ میرے جیسے طالب علم دی حوصلہ افزائی فرمان واسطے انہاں دی شفقتاں میرے نال نے۔ اللہ تعالیٰ نے 1,00,000
تے کئی ہزار انبیاء اور رسول دنیا چ مبعوث فرمائے. جتنے نبی جتنے رسول دنیا تشریف لے آئے، توجہ میرے وال کرے آجے، بڑی مہربانی تہاڈی ہے جڑے گفتگو کرن یا انہاں نوں باہر بھیج دیو تے یا انہاں نوں آکھو اندر آ کے بیٹھ جان تے توجہ نال مہربانی کرے آجے. کوئی گل سمجھ آ جائے تے سبحان اللہ. تھکتے نہیں گئے؟ جے تھک جاؤ تو پھر بے شک تسی جزاک اللہ کہہ دینا. بڑی مہربانی، اللہ تانوں سلامت رکھے. ایسے اگر تھک جاؤ تے تانوں اجازت ہے تسی جزاک اللہ اک جاؤ تے پھر ماشاءاللہ تے جے مک جاؤ تے پھر انا للہ و انا الیہ راجعون. ہن اگوں مرضی تہاڈی. انتہائی سادے لفظاں وچ میں اپنی گفتگو تہاڈی سماعتاں دی نظر کراں گا تاکہ تانوں میری ہر گل سمجھ آئے. اللہ تعالیٰ نے جتنے نبی جتنے رسول دنیا چ مبعوث فرمائے، ہر نبی دا پیغام اکو جہا ہے کہ اللہ وحدہ لا شریک ہے. کوئی اشارہ نہ کرے، ہن میرے وال ویکھیا جی. اللہ وحدہ لا شریک ہے. ٹھیک ہے، ادھر تسی سامنے آ جاؤ نا تاکہ تانوں پھر آواز آئے گی. اللہ وحدہ لا شریک ہے. یار توجہ کرے آجے، چپ بھائی چپ، توجہ میرے وال کرے آجے. کوئی نہیں، بزرگ نے نا کوئی توجہ کرو. اللہ وحدہ لا شریک ہے. اے پیغام ہے ہر نبی دا، او دا کوئی شریک نہیں. ہر نبی نے میسج سیم دیتا ہے، لیکن جتنے نبی جتنے رسول آئے جس وقت قوم نو مخاطب ہویا نا، اگو قوم نے دلیل منگی کہ او دی توحید دی دلیل کی ہے. گل میری سمجھے آجے. اب ویکھو نا، اگر کسی دی کو پہلی ہوئے، کو پلاٹ ہوئے، کو بندہ قبضہ کر لے تے کیس عدالت ٹر جائے تے عدالت بھی دلیل منگ دی کہ بھئی تو فلانی شاید دی ملکیت دا دعویٰ کیتا دی دلیل کی ہے. انجی ہے نا. پھر جس وقت او دلیل منگی جائے، او دلیل پیش کیتی جاندی، جڑا مخالف وکیل ہوندا نا، او دلیل چیک کردا، دعویٰ نہیں ویکھدا. او ویکھدا بھئی دعوے دے تے دلیل کی بنائی سی. وہ کوشش کردا کہ دلیل کمزور کریے تاکہ جدو دلیل کمزور ہوگی دعویٰ آٹومیٹیکل ختم ہو گیا. ہن دعویٰ کی سی ہر نبی دا. مثلا اسی مسلمان ہاں، ساڈے نبی پاک علیہ السلام نے پیغام دیتا لا الہ الا اللہ. اے دعویٰ کیتا کہ کافرو جنہاں بتاں نوں تسی پوج دے ہو او جھوٹے خدا تساں بنائیں تواڈے ہتھاں دے تراشے. جس خدا دا پیغام میں لے کے آیا او اللہ وحدہ لا شریک ہے، حقیقی الہ ہوئے، او معبود ہے، او دا کوئی شریک نہیں. اے میرے آقا کریم نے دعویٰ کیتا. جدو دعویٰ کیتا قوم نے آکھیا دلیل کی ہے، فرمایا محمد رسول اللہ، محمد اللہ دا رسول. ہونا آکھیا بھائی اسی کیویں منیے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے زندگی دے 40 سال تواڈے وچ نہیں گزرے؟ نہ کیا گزرے؟ فرمایا میرا بچپن، میرا لڑکپن، میری جوانی، زندگی دے 40 سال فقط لبثت فیکم عمرا من قبلی. آقا کریم نے فرمایا کیا 40 سال میں کدی جھوٹ بولیا؟ نہ کیا نہیں. فرمایا میں کدی امانت وچ خیانت کیتی؟ نہ کیا نہیں. فرمایا میں کدی کسی دی دل آزاری کیتی؟ نہیں. کسی دی دل شکنی کوئی نازیبہ جملہ آکھیا؟ جی نہیں. میرے ہتھاں تو میری زبان تو کسی نو تکلیف ہوئی؟ نہیں. فرمایا پھر سوچو نا جس رب دا نبی ایڈیاں شاناں والا خدا دا اپنا کی ہوتا ہے. دعویٰ کی ہے لا الہ الا اللہ، دلیل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. ہن تسی سادے بندے میں گل تانوں سمجھان لگا. دعویٰ اے وے میں کیتا ہے کہ 5 مرلے دا پلاٹ اے میرا ہے
تے دلیل جڑی قائم کیتی جدو عدالت کیس ٹر گیا نا مخالف وکیل او ویکھے گا دلیل کمزور کرنی جدو دلیل کمزور ہو گئی دعویٰ ختم ہن دعویٰ اے وے اللہ وحدہ لا شریک ہے دلیل محمد اللہ دے رسول نے کافر نے آکھیا ہن کوشش کرو دلیل کمزور کرو کی کرو مفتی صاحب آکھیا کہ دلیل کمزور کرو انہوں نے آکھیا دلیل کیویں کمزور ہوئے گی دلیل کمزور کرنے واسطے انہوں نے مولوی خریدے کسی نے آکھیا بھی تیری ڈیوٹی ہے تو علم تے اعتراض کر دے کسی نے آکھیا تو حاضر و ناظر تے اعتراض کر دے کسی نے آکھیا تو نور بشر دی بحث شروع کر دے کسی نے آکھیا تو اختیارات تے شروع ہو جا جدو دلیل کمزور ہو گئی نا تو دعویٰ آٹومیٹیکل ختم اے انگریز دی شروع تو لے کے آج تک سازش ہے اور پھر اس سازش انشاءاللہ مصطفیٰ دے نوکر کامیاب نہیں ہون دیں گے ماضی قریب ہے اسی سازش دے تحت میرے نبی علیہ السلام دی ناموس اور ختم نبوت تے حملہ ہویا لیکن غلامہ نے ثابت کر دیتا کہ خون نے دل دے کے نکھاریں گے رخے برگے گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی اور اللہ اکبر اور ایک تے ایک پتہ لگ گیا کہ ختم نبوت دے نام تے چندہ کھانا لے کون ہیں تے ختم نبوت تے جانا لکانا لے کون ہیں ایک تے گل واضح ہو گئی اور موقع کیڑا ہونا حضور دی ناموس واسطے کھڑا ہونا مولویاں نو سپ سن گے اے پوری ہسٹری پڑھ کے دیکھ لے ختم نبوت دا پہلا مجاہد میرے نبی علیہ السلام دا پہلا مسلح دا وارث جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہاں دا کردار پڑھ کے دیکھ لے اور پھر اخیر تک آ جا بابا خادم حسین رضوی تک آ جا میرے نبی دی ناموس دا پہرا دین والا ہر بندہ یا رسول اللہ آکھن والا اگر میں تاجدار صداقت دے دور دی گل کراں تے مسلمہ کذاب دے مقابلے جس وقت اسلامی لشکر نکلیا حضرت خالد بن ولید سپہ سالار نے تے جدو اے مصطفیٰ دے سپاہی نکلے ادھروں مسلمہ کذاب دی فوج نکلی تے انہوں بھی نعرہ تکبیر ماریا سی ادھو بھی نعرہ تکبیر وجیا تے جس وقت مشورہ ہویا کہ امیر المومنین او بھی اللہ دا نام بلند کر دیں اے بھی اللہ دا نام بلند کر دیں اے نہ ہوئے کہ مسلمانہ دے تو مسلمان مارے جان صدیق اکبر نے فرمایا توحید دا تے رولا ہی نہیں جھگڑا مصطفیٰ دی نبوت دا جھگڑا تے رسالت دا اس واسطے آج نعرہ تکبیر نہیں مصطفیٰ دا نعرہ مارو پھر مدینے دی گلی کوچے چ نعرہ وجیا یا محمد آہو یا محمد آہو پھر لشکر جدو مسلمہ کذاب دی فوج دے مقابلے چ نکلیا یا محمد آہو حرف نداء نال مصطفیٰ نو پکاریا گیا مصطفیٰ تے پردہ کر گئے سن جے اودو صحابہ نے یا محمد آہو یا حرف نداء نال کہہ کے مصطفیٰ نو پکاریا جدو اودو صدیق نے فتوہ نہیں لایا جبکہ صدیق خود اجازت دے رہے اسی واسطے چاہے صدیق دے منن والے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ اس واسطے شروع تو لے کے آج تک دیکھو نا مرن تو بعد قبر کنے سوال نے تین میں تے علماء دی جتیاں سیدھیاں کرنا لے قدنا جا خادمہ قبلہ شاہ صاحب اور صاحبزادگان بھی ماشاءاللہ ایک شہزادہ جامعہ نظامیہ پڑھ رہے ہیں دوسرے شہزادے بھیرا شریف پڑھ رہے ہیں قبلہ مفتی صاحب بھی تشریف فرمان میں تے ایک طالب علم حصول علم واسطے گلی گلی کریا کریا پھر رہے ہیں قبر تین سوال نے کتنے تین سوال پہلا سوال کی ہے مر ربو کا تیرا رب کون ہے میت کی جواب دے گا ربی اللہ میرا رب اللہ یعنی میرا پالن والا ہوں جس وقت انہیں جواب دے دینا کہ میرا رب اللہ میرا پالن والا اللہ گل تے مک نہیں جانی چاہیے سی لیکن رب نے فرمایا فرشتوں انہوں پوچھو کیونکہ میں نے تو عیسائی بھی رب مندا ہے
مینوں یہودی بھی رب مندا ہے، مینوں سکھ بھی رب مندا ہے، اینوں پوچھو کیڑے دین دے تحت مندا ہے؟ ما دینو کا دین کیڑے؟ وہ آکھے گا دینی الاسلام، اسلام دے تحت مننا، مسلمان ہاں۔ ہن رب بھی منیا اللہ نو، یہ بھی آخیا کہ مسلمان ہاں۔ ہن گل اتنے مک جانی چاہیے سی، قدرت دی آواز آئی فرشتے ہو مسلمانوں وچ بھی تے کئی نے ختم نبوت دے نا تے مال والے ہور ہیں تے آمنہ دے لال والے ہور ہیں۔ اینو پوچھو مصطفیٰ دی زیارت کراؤ، ما کنت تقول فی حق حاضر رجل، پوچھو اس ہستی دے بارے کی آکھی، اور پھر توجہ کرنا حاضر رجل لے، حاضر نبی نہیں، حاضر رجل لے، حاضر نبی نہیں، اے نہیں آکھیا جانا اس نبی دے بارے کی آکھی، حاضر رجل اس مرد دے بارے کی آکھی۔ علماء تشریف فرمان سبق سنان لگا، اگر نبی آکھیا جاندہ تے نبوت واسطے جسم دا ہونا ضروری نہیں، جملہ نوٹ کرنا، نبی واسطے جسم دا ہونا ضروری، نبوت واسطے جسم دا ہونا ضروری۔ مثلا میرے نبی علیہ السلام کدو دے نبی سن؟ کنت نبیم و آدم بین الروح والجسد بین الماء والتین، حضور فرمایا میں ادو نبی سا جدو آدم مٹی اور پانی دے درمیان سن، جدو روح اور جسم دے درمیان سن۔ نبوت ایسی جسم کوئی نہیں سی، نبوت ایسی جسم کوئی نہیں تھی۔ اے جڑے آدھے نا نہیں جی حضور خود تو آئیں گے نہیں، اس واسطے رب آکھیا فرشتے ہو حاضر رجل آکھو، مرد آکھو، رجل واسطے بدن دا ہونا ضروری ہے تاکہ نہ بدبختہ نو پتہ لگے کہ مصطفیٰ علیہ السلام روحانی نہیں، آمینہ دا لال جسمانی طور سے قبر ہی چاہے۔ مصطفیٰ جسمانی طور تے، بلکہ قبلہ میرے والد صاحب فرماندے سن، تسی قصور والے بہتر جان دے ہو، وہ بابا جی شفیع صاحب بیٹھے سن، میں حیران ہو رہا سا، شاہ صاحب نال گفتگو ہو رہی سی، انہوں نے میرے والد صاحب جڑی عربی عبارتاں پڑھدے سن وہ بھی یاد سن، میں تے حیرانگی نال سن رہا سا، ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دا ذوق سلامت رکھے۔ تو میرے والد صاحب فرماندے سن بھئی جڑا آدھا ہے نا قبر وچ حضور نہیں آنا، وہ بے شک مر کے دیکھ لے، وہ بے شک مر کے دیکھ لے، نالے مر جائے گا نالے انہوں تسلی ہو جائے گا کہ مصطفیٰ قبر ہی چاندے نہیں یا نہیں۔ ساڈا تے تعلق انہاں نال ہے جنہاں کیا قبر میں سرکار آئیں تو میں قدموں میں گروں، گر فرشتے بھی اٹھائیں تو میں ان سے یوں کہوں کہ اے فرشتوں کیوں اٹھوں، میں اس پائے ناز سے ارے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے۔ ساڈا تے انہاں نال تعلق ہے جڑے آدھا سا مرنا ہی حضور دی زیارت واسطے۔ اور شروع تو لے کے آج تک یہ انگریز دی سازش ہے۔ اگر تسی تاریخ ہندی پڑھ کے دیکھ لو کہ انگریز نے مسلمانوں نال کی سلوک کیتا، بھوکا تے پیاسا تڑپایا ہے، لیکن انہاں دا جڑا ایمان سی انگریز کمزور نہیں کر سکیا۔ اتھے آکھیا گیا سی نا یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں کبھی، روح محمدین کے بدن سے نکال دو۔ اگر انہاں نو زیر کرنا جے مسلماناں نو تے مصطفیٰ دا عشق انہاں دے سینے چو کڈو، جب تک عشق مصطفیٰ انہاں دے سینے چے تسی انہاں دے سینے چو ایمان نہیں کر سکتے، تسی اپنا غلام نہیں بنا سکتے۔ وگرنہ کیونکہ اسی اگر اپنی پوری ہسٹری پڑھیے، حضرت بلال حبشی نو پڑھ کے دیکھ لو، حضرت خبیب دے بارے تے مولوی زکریا سہارنپوری دیوبندی حکایات صحابہ وچ لکھیا کہ مکے وچ مدینے وچوں دھوکے نال لیا کے مکے وچ کمرے چ پہلے ڈکیا گیا 15 دن بند، سکا پیو کافراں نال، آکھن لگا پترا مڑ جا جے بھی ویلے نہیں تے روٹی پانی کچھ نہیں لبے گا، آکھن لگا ابا جو مرضی کر لے میں نبی دا کلمہ نہیں چھڑنا۔ جدو سولی دے قریب لے آندا اس وقت اکھاں وچوں آنسو آئے، انہاں آکھا ہن دس، ہن پھانسی دا بندہ کول ویکھے تے رون لگ پے، آکھن لگا آنسواں دا مطلب غلط نہ لینا، میں اس تو نہیں رویا کہ موت نظر آ رہی، میں تے اس تو رویا کہ موت دا وقت زارا دا بابا نظر نہیں آ رہا۔ میری تے خواہش سی کہ ادھرو اسرائیل میری روح قبض کرے تے مصطفیٰ کریم دا چہرہ میرے سامنے آ، اور میں حوالے دا ذمہ دار ہاں،
مولوی زکریا سہارنپوری دیوبندی لکھیا کہ مکے وچ کھلو کے رب نو عرض کیتی مولا محبوب نو میری خبر دے چھڈی تے اتھے کھلو کے آکھیا السلام علیکہ یا رسول اللہ۔ میرے نبی مدینے بیٹھے سرکار غلامہ وچ بیٹھ کے اکھاں وچوں آنسو آ رہے، میرے نبی فرمایا وعلیکم السلام یا خبیب۔ غلامہ عرض کیتی آقا روندے کیوں ہو؟ فرمایا مکے والیاں نے میرے غلام خبیب نو سلو چڑھا چھڑا۔ کیویں ہو سکدا ہے کہ غلام تڑپے اور آقا نو خبر ہی نہ ہو؟ میرے تاجدار بریلی مجدد دین و ملت اشاہ امام احمد رضا خان آپ فرماندے نے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے۔ سادی گفتگو ٹھیک ہے لگتا تو انہوں زیادہ سمجھ آ رہی میں نے تسی آکھیا سر بڑی سن دے نے لیکن سر کو نہیں سن دے۔ اچھا سن دے اچھا کلام سنائی۔ اعلیٰ حضرت فرماندے کہ بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ یہ کیویں ہو سکتا ہے کہ غلام پریشان ہوئے تے آقا نو خبر ہی نہ ہوئے۔ نبی پاک علیہ السلام دا غلام سیدنا فاروق اعظم مسجد نبوی ممبر تے بہ کے ساریہ نو آواز دین یا ساریۃ الجبل یا ساریۃ الجبل یا ساریۃ الجبل، انہوں پہاڑ دے اشارے کرے مسجد نبوی وچ بہ کے 1500 میل دور میدان نیامد وچ لشکر لڑ رہا، سپاہ سالار نو آواز دیتی، انہاں پہاڑ وال ویکھیا لشکر دے حملے نو پسپاں کیتا، اللہ نے فتح دیتی، واپس آئے پوچھا گیا سناؤ کیویں فتح ملی؟ آکھن لگے حملہ تے ہو گیا سی، اساں نو آواز آئی تے اساں ویکھیا پہاڑ وال، اساں حملے نو پسپاں کیتا تے پھر اللہ نے فتح دیتی۔ پوچھا گیا آواز کی دی سی؟ انہاں کہا آواز ہو بہو خلیفہ وقت امیر المومنین عمر ابن خطاب جیسی۔ ہن اے آواز بھی عمر دی اور کوئی مسلک اے دا انکار نہیں کردا۔ بندہ یہ تے پوچھے عمر بیٹھے کتھے سن؟ مسجد نبوی۔ ہن اوتھے جڑے ایران وچ لڑ رہے سن دے وچ بھی صحابہ شامل سن، اودے وچ صحابہ شامل سن تے عمر بھی صحابی ہے۔ انہاں نو کولوں پتہ نہیں لگا عمر نو مدینے بیٹھ کے کیویں پتہ لگا؟ انہاں نو کولوں پتہ نہیں لگا حضرت عمر نو مدینے بیٹھ کے کیویں پتہ لگ گیا؟ گل کی سی؟ گل اے کہ عمر بیٹھے میرے نبی دے منبر تے سن، عمر بیٹھے مصطفیٰ دے ممبر تے سن، تے جے نوکر مصطفیٰ دے ممبر تے بہ کے مدینے وچوں ایران جاتی پا سکدا ہے تے او نبی مدینے بہ کے پاکستان نہیں دیکھ سکدا۔ بڑی سیدی مرشدی یا نبی یا نبی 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 آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا چہرہ والضحا مرحبا مرحبا چہرہ والضحا مرحبا مرحبا۔ مولوی صاحب درس پہ دین نا درس قرآن روزانہ دین دے سن، ایک دن انہوں نے حدیث پاک بیان کر دیتی، انہوں نے کہا بھئی حدیث پاک ہے نبی علیہ السلام نے فرمایا کہ جو عورت اپنے خامند کو دکھ دے تو جنت میں بیٹھی حور اس کے خلاف دعا کرتی ہے، وہ آدھی تیرا ککھ نہ روے ہے جس بندے نو تو دکھ دیتا تیرے کول تے چند دنہ دا مہمان ہے قریب تے میرے کول آنا لے۔ یہ حدیث پاک ہے، مفتی صاحب نو پوچھ لو، ہے سیاستہ دی حدیث ہے۔ مولوی صاحب نے کیتی بیان تے جدو مولوی صاحب مسیتیوں باہر نکلے نا، مولوی وہ سی جڑا آخدا سی حضور کو پتہ ہی نہیں، وہ جدو مسیتیوں باہر نکلیا تے ایک طالب علم آکھن لگا استاد جی سلام ہوئے، انہاں آکھا مہربانی، آکھن لگا جی گل پوچھنی، مولوی صاحب آکھا جی پوچھو،
وہ طالب علم آکے بھئی اج گھر خیر تے ہے نا، توجہ کرے جی تواڈے مطلب دی گل ہے، آکھن لگے استاد جی اج گھر خیر ہے، مولوی آکھیا کیوں کی ہو سکا تسی جے بیان کیتا بھی بیبیاں نو سمجھاؤ، اے حدیث سناؤ کہ جڑی عورت خامن نو دکھ دے وے جنت وچ بیٹھی حور دے خلاف دعا کر دی، اس آکھیا ہاں کیا حدیث نہیں، اس آکھیا حدیث تے ہے، میں کہ تواڈے گھر خیر ہے، وہ اچانک جے بیان کیتی جے، انہیں آکھا جی خیر ہی، اس آکھا نہیں، درس قرآن دیتے دیتے درس حدیث کی طرف آگئے، کوئی تو بات ہے نا، وہ طالب علم جان نہ دے تے اے اسٹوڈنٹ لائف ہوندی ایسی ہے، بندہ سوال دے وچوں سوال کردا ہے، اس آکھا نہیں نہیں استاد جی انج نہیں میں جان دینا، گل وچ نہیں دسو، او بابے ہونی یاد ہے نا خادم حسین رضوی صاحب گل وچ ہو رہے، انہیں بھی آکھا گل وچ ہو رہے، مولوی اخیر دسن تے مجبور ہو گیا، اس آکھا بھائی گھر لڑائی جھگڑا ہویا ہے، تے اس واسطے انہیں آکھا استاد جی یہ ساڑی چاچی نو سنا چھڑ دے، تے تسی مسیت ہی چتلے سپیکراں تے کیوں سنائی، اس آکھا بھائی اس تو سنائی میں سوچا بھی جس پنڈ دے امام دا حال ہے پتہ نہیں مقتدیاں دا کی حال ہے، میں آکھا سارے دا بھلا ہو جائے، میں تو بھی اس تو سنائی بھی تہاڈا بھی بھلا ہو جائے، او طالب علم آکھے استاد جی مجھے حدیث پاک پہ اعتراض نہیں، میں نو تسی یہ دسو کہ جنت کتھے تے حور کتھے، اس آکھا حور جنت میں، اس آکھا تے جنت کتھے، اس آکھا جنت 7 آسمانوں سے اوپر، او طالب علم آکھے تے زمین تو پہلا آسمان کنی مسافت ہے، کہنے لگا جی 500 سال، آکھن لگا 500 سال تو بعد بندہ جنت ہی چپڑ جاندہ اگر سفر کرے، اس آکھا نانا پہلے آسمان کی موٹائی بھی 500 سال، پھر اگلا آسمان 500 سال، پھر اگلے دی موٹائی 500 سال، پھر اس تو اگلا آسمان 500 سال، پھر وہ دی موٹائی پر ہر آسمان ایک دوجہ تو دور 500 سال دی مسافت، تے ہر آسمان دی موٹائی گل بڑی سننا لیجئے، ہر آسمان دی موٹائی بھی 500 سال دی مسافت، اتے جنتاں جنت دے ویچور، طالب علم آکھا استاد جی پھر ہاتھ آئے، آکھن لگا کی ہویا، کہنے لگا توانو چھتر پوے ایڈی دور حور نو پتہ لگدا ہے تے جے میں مسکین درود پڑھا مدینے حضور نو پتہ نہیں لگدا، یا گل دی سمجھ آ گئی جی، اے پوچھ لینا کیا حدیث ہے یا نہیں، تے جے حور نو پتہ لگدا ہے تے حور کون ہے، حوراں دی سردار مصطفیٰ دی بارگاہ جھولی پھیلا کے معراج دی رات کی منگدی سی، جے مصطفیٰ دی بارگاہ وچ جڑی منگتی بن جائے تے جے ایتھے پولا پوے اوتے حور نو پتہ لگ جاندا ہے، لکھاں حوراں مصطفیٰ دی عظمت تو قربان ہو جان، تے پھر اس مدینے دے تاجدار دے علم دا کی مقام ہے، نبی کو دیوار کے پیچھے کا پتہ نہیں، نبی کر کچھ نہیں سکتے، دے کچھ نہیں، میں کہا غزوہ بنی مستلق تو جدو سرکار واپس آ رہے ہیں تے قیدی بنا کے لے آندے گے، ایک حارث جڑا اس قبیلے دا سردار سی، دی بیٹی برہ بنت حارث قیدی بن کے آئی، حارث چلے اتھوں اٹھاں دی قطار لے کے کہ میں نبی نو اونٹ دیاں گا فدیے چ اپنی بیٹی برہ نو آزاد کرا لاں گا، تے رستے وچ جدو پہنچا اس ویکھیا بھئی یہ 2 اونٹ بڑے پیارے ہیں، انہاں چھپا دیاں تے باقی حضور نو دے دینا، سرکار دی بارگاہ وچ پہنچیا، آکھن لگا جی اونٹ لے لو میری بیٹی نو آزاد کر دیو، مصطفیٰ کریم نے فرمایا اے اونٹ تے میں رکھ لاں گا جڑے راہ وچ 2 لکا کے آیا او کون لے کے آئے، آدم مصطفیٰ کو خبر نہیں، کتاب النعیم کتاب الفتن حافظ نعیم بن حماد عمر بن لبید تو ایک روایت نقل کر دیں کہ مصطفیٰ کریم اے توڑے میں ذوق واسطے 2 گلاں کر رہے ہیں، نبی پاک تشریف فرمان ایک عربی آیا حضور کول، آکھن لگا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے بچڑا میرے کول گاں دا بچہ، اے میں فروخت کرنا ہے، آقا کریم نے فرمایا مینوں دے چھڈ، تے قیمت اتنی قیمت ہے، حضور فرمایا ہن نہیں فلانے دن آئی نا تے آ کے میرے کول ایتھے آ کے پیسے لے جائیں، توجہ نال سننا، عربی حضور دی بارگاہ چوں نکلیا تے سامنے سنیاں دا پیر، مصطفیٰ دا ویر، مومنہ دا امیر، حضرت مولا کائنات علی شیر خدا، جتھے مولا علی دا نا ہے مومن منافق دا فرق پتہ لگ جاندا،
حضرت مولا کائنات تشریف لے آ رہے ہیں، انہوں نے عربی نو روکیا، دربار نبوت تو باہر دی گل ہے، آکھن لگے کتھوں آ رہے ہو؟ کہنے لگے جی مصطفیٰ کریم کو لو۔ مولا کائنات نے فرمایا اے عربی سرکار کل کیویں آیا؟ عرض کردہ اے علی میں آقا نو بچڑا بیچیا تے سرکار نے بچڑا رکھ کے فرمایا کہ فلانے دن آ کے پیسے لے جائیں۔ مولا علی نے فرمایا اے عربی ایک باری واپس جا تے سرکار نو جا کے پوچھ یا رسول اللہ جدوں پیسے لین دا وقت آئے تے میں تواڈے دربار آواں تے ہو سکدا کل نفس ذائقۃ الموت، ہو سکدا اے موت والا ذائقہ تسی چکھ لو، تواڈے تے قانون قدرت پورا ہو جائے۔ اگر تسی نہ ہوو تے میں پیسے کدے کولوں لواں گا؟ آقا دی بارگاہ وچ پوچھ۔ علی پاک نے فرمایا لیکن یاد رکھی میرا نہ دسی۔ عربی واپس آیا سرکار دی بارگاہ اندر، آقا فرمایا اے پھر کیویں آیا؟ عرض کردہ یا رسول اللہ جدوں پیسے لینے ہون تے میں چونکہ وعدہ تواڈا اگر تسی نہ ہوئے تے پیسے کون دے گا؟ آقا فرمایا اے عربی اگر اس مسلح تے میں نہ ہویا تے پھر اتھے میرا ابو بکر ہوئے گا۔ سرکار فرمایا اتھے ابو بکر ہون گے پھر وہ دے کولو لے لیں۔ عربی نکلیا، مولا کائنات فرمایا سنا، آکھن لگا جی حضور فرماندے ابو بکر صدیق کولو لے لیں، میرے تو بعد وہ اتھے ہوں گے۔ حضرت علی فرمایا ایک باری پھر جا پوچھ جی ابو بکر بھی نہ ہوں تے پھر کون دے گا؟ عربی پھر اندر آ گیا، آکھن لگا یا رسول اللہ جی ابو بکر نہ ہوئے تے پھر کون دے گا؟ حضور فرمایا جی ابو بکر نہ ہوئے تے عمر ہوئے گا، اس کو لے گا۔ وہ پھر باہر نکلیا، مولا کائنات نو عرض کیتی علی حضور فرماندے جی ابو بکر نہ ہوئے تے عمر کو لے لیں۔ مولا کائنات فرمایا ایک باری پھر پوچھ جی عمر بھی نہ ہوئے تے پھر واپس آ گیا، یا رسول اللہ جی عمر نہ ہوئے تے؟ حضور فرمایا جی عمر نہ ہوئے تے پھر عثمان اتھے ہون گے، انہاں کولوں لے لیں۔ وہ پھر نکلیا، اے علی پاک حضور فرماندے پھر عثمان کولوں لے لیں۔ حضرت علی فرمایا ایک باری پھر جا کے پوچھ جی عثمان بھی نہ ہوئے تے؟ پکا مولا علی دا منن والا سی، اس آکھیا تہاڈا حکم ہے پھر ٹر جانا۔ حضور دی بارگاہ وچ پھر آ گیا، عرض کیتی یا رسول اللہ جے اگر ایتھے عثمان نہ ہوئے پھر کون دے گا؟ آقا فرمایا اے عربی پہلی گل ہے پیسے میں دیاں گا، اگر میں نہ ہویا پھر ابو بکر دے گا، اگر ابو بکر نہ ہوئے پھر عمر کولو لے لویں، جے عمر بھی نہ ہوئے پھر عثمان کولو لویں، جے اگر عثمان بھی نہ ہویا فَإِلَى الَّذِي أَرْسَلَكَ، پھر اے جس طرح باری تینوں میرے کول گھلیا ہے پھر پیسے اے دے کولو لے لویں۔ آقا کریم نے فرمایا اگر کوئی بھی نہ ہویا پھر جس تینوں میرے کول گھلیا پھر ایسے کولو لویں۔ گل اوئی آ گئی بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا۔ اجنا ختم نبوت دے نا تے چندے کھادے نا صرف انہاں سٹیکر چھپوائے سن، ہن تک انہاں دے سٹیکر جگہ جگہ لگے ہوندے۔ اے مسلمان جب تو کسی مرزائی قادیانی سے ملتا ہے اس کو سلام کرتا ہے تو گنبد خضرا میں دل مصطفیٰ دکھتا ہے۔ یہ تسی پڑھے نا سٹیکر؟ انہوں نے پوچھو بھئی اگر مرزائی نو سلام لئیے تے حضور نو پتہ لگدا، جے حضور نو سلام کریے تے پتہ کوئی نہیں لگدا۔
صرف اتنے چندے دا بہانا ہے. سانو چندے دی لوڑ ہی کوئی نہیں, سانو تے مصطفیٰ دی فکر, حضور دی عزت دی فکر ہے, سرکار دی ناموز دی فکر ہے. تسی ویکھو نا اے کیوں آخدے نے کہ عیدیں تو صرف دو ہیں. پھر سادہ لوگ مسلمانوں نو آخدے نسی آخدے جشن عید میلاد النبی. پھر تو انو آخدے جی اس کا ثبوت اسی ثبوت پیش کر دیں کہ نبی پاک علیہ السلام نے خود یہ دن منایا ہر پیر دا روزہ رکھ کے. نبی پاک علیہ السلام کو پوچھا گیا تسی اس دن روزہ کیوں رکھ دے ہو؟ حضور علیہ السلام نے فرمایا میری ولادت دا دن ہے. پھر سادے بندے نو پھسا لیندے دیکھیں جی عید والے دن تو پھر شیطان روزہ رکھتا ہے, اگر یہ عید کا دن ہے تو پھر مصطفیٰ نے روزہ کیوں رکھا؟ میں کہا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت واسطے ہر جمعہ عید ہے, میری امت واسطے ہر جمعہ عید ہے. تے پھر جڑے رمضان دے وچ جمعے آندے پھر مولویاں نو پوچھئے پھر 4 روزے معاف ہیں, وہ عید دا دن ہے. ہن گل تانوں سمجھ آ گئی؟ یہ جڑا پوچھے نا فضول خرچی یہ جھنڈے جھنڈیاں یہ کہاں لکھا, انہوں آکو جڑا کعبے دے اوتے کروڑاں ریالاں دا غلاف چڑھدا ہے کتنے لکھیا ہے؟ آج تک کسی نے انہوں نے سمجھاؤ بھائی ایڈا خرچہ کیوں کر دے ہو؟ اگر کعبے دے اوتے ایڈا قیمتی غلاف نہ چڑھیا کیا مسلمانوں ادھر منہ کر کے نماز نہیں پڑھنی؟ کیا اس کپڑے دی وجہ تو پڑھی جاندی؟ او کروڑا ریال اگر پیسے روپے چ کنورٹ کرو کتنے ارباں روپے بن دین. کیا او دے نال یتیماں دی شادیاں نہیں ہو سکدیاں؟ اور سال ہی 2 باری غلاف تبدیل ہوندا ہے. اتھے تے کوئی نہیں آخدا کیا صحابہ نے عمل کیتا ہے؟ اتنے سانو دس دن کہ فاروق اعظم کے دور حکومت میں اتنی مرتبہ میلاد آیا کیا عمر نے منایا؟ عثمان کے دور میں اتنی مرتبہ آیا کیا عثمان نے منایا؟ میں کیا عمر دے دور جنی باری میلاد آیا انی باری یوم صدیق اکبر بھی آیا سی, انی باری 27ویں رات بھی آئی سی. کیا انہوں نے انجی منائی کہ 27ویں رات نو لائٹاں بھی لگ دیاں, مرچاں بھی لگ دیاں, مٹھائیاں بھی تقسیم ہوندیاں, مبارکبادیاں بھی دتیاں جاندیاں؟ مولوی کو پوچھو کی وجہ ہے کہ 27ویں رمضان دی رات اور رمضان دی اگر 27ویں یا 25ویں کسی رات بھی مسجدہ دے اندر جڑے پروگرام ہوندے نے دا تے انکار کوئی نہیں کردا. ہر پاسوں جواب آندا جی قرآن کا نزول ہوا تھا. میں کہا پتر پورا قرآن اس رات نازل نہیں ہویا, قرآن نو تے 23 سال دا عرصہ لگ گیا. تے صرف 5 آیتاں اتریاں سن. اقرا بسم ربک الذی خلق, یہ 5 آیتاں اتریاں اور غار حرا دے اندر مصطفیٰ سن. جس غار دے اندر یہ 5 آیتاں اتریاں اس پورے پہاڑ نو آج بھی سعودیہ دے متبع بھی جبل نور آکھ دیں کہ نور والا پہاڑ. علت پوچھو کہ نو جبل نور کیوں آکھیا جاندہ ہے؟ ہر مولوی آکھے گا جی اس پہ قرآن کی 5 آیتیں اتری تھی. میں کہا جی تے 5 آیتیں اترن ایڈا وڈا پہاڑ نور دا تے جس مصطفیٰ تے پورا قرآن نازل ہوئے. میرے نبی دی عظمت سمجھ. میں ابتدا اندر عرض کی تھی جتنے بھی نبی آئے جتنے بھی رسول آئے ہر نبی نے اللہ دا پیغام دیتا, تبلیغ کی تھی, حق ادا کیتا. لیکن یاد رکھ ہر نبی ایک علاقے واسطے ایک قبیلے واسطے اللہ نے فرمایا اِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ. اللہ فرماندا ہے میں ایک پنڈ وچ 3 رسول بھیجے, ایک علاقے وچ 3 رسول. اور پھر یاد رکھ کوئی قوم مدین واسطے, کوئی قوم لوط واسطے, کوئی قوم نوح واسطے رب نے پیغمبراں نو گھلیا. ہود علیہ السلام آئے, فرمایا اے ہود تو قوم عاد نو خطاب کر, اے شعیب تسی قوم مدین نو خطاب کرو, اے موسیٰ عیسیٰ تسی بنی اسرائیل نو خطاب کرنا ہے, اے صالح تسی قوم سمود نو خطاب کرنا ہے. واری آئی تیرے تے میرے آقا دی, اللہ نے فرمایا سجنا اعلان کر. عرض کیتی مولا کتھوں شروع کرو تے کتھے جا مکاواں, میرا حدود در باقی ہے
محدود نہیں، تیرا ایریا محدود نہیں، اعلان کر جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ دی مصطفائی ہے۔ جتھوں تک خدا دی خدائی اتھوں تک مصطفیٰ دی، کائنات دا کوئی ذرہ رب دی ربوبیت تو باہر نہیں تے میرے نبی دی نبوت تو باہر نہیں۔ اللہ نے فرمایا قل اے محبوب فرما دو یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اے پیارے محبوب اعلان کرو میں کل نسل انسانی دی طرف اللہ دا رسول بن کے آیا۔ آقا نے اعلان فرمایا، میرے نبی پاک مکے وچ اعلان پہ کر دیں، کافراں نے تکذیب کی تھی، ابو لہب اٹھیا آکھن لگا کذبتا، انگلی دا اشارہ کر کے آقا وال، اور کئی کافرانوں موقع ملیا، ہر کافر اٹھیا کذبتا کذبتا، ایک مرد کلندر بولیا، ایک درویش بولیا، آکھن لگا صدقتا یا رسول اللہ، صدقتا یا رسول اللہ۔ میرے نبی ویکھیا اے بولن والا کون ہے، جدوں ویکھیا یار غار مصطفیٰ، یار مزار مصطفیٰ، افضل البشر بعد النبیین، حضرت صدیق اکبر بولے آقا کوئی منے نہ منے میں اقرار کرنا تسی اللہ دے رسول ہو۔ صدیق اکبر نے عرض کی تھی میں اقرار کرنا تسی اللہ دے رسول ہو۔ جناب صدیق اکبر اور جناب مولا کائنات حضرت علی شیر خدا، آپ دا بچپن چھوٹی جئی عمر، مجمع وچوں اٹھے پورا مجمع چیر کے آقا ول آئے، اکھا وچ آشوبے سرکار دے قریب آ کے کملی پھڑ لئی، اکھا تے لا کے عرض کیتی یا رسول اللہ اے بے ایمان نہ منن میں اقرار کردہ تسی اللہ دے رسول ہو، تواڈا پیغام حق سچ ہے۔ آقا حیرت نال علی ول ویکھن، علی عرض کیتی آقا عمر نہ ویکھیا جے میرا دعویٰ ویکھیا جے، میری عمر نکی ہے پر دعویٰ بڑا بڑا۔ وہ اٹھے اور بولے میں اگرچہ عمر میں کم ہوں، میری آنکھوں میں ہے آشوب گویا چشم پرنم ہوں، پر بھری محفل میں لیکن آج میں اعلان کرتا ہوں کہ میں سچے نبی پہ جان و دل قربان کرتا ہوں۔ مولا کائنات اور تاجدار صداقت صدیق اکبر انہاں رل کے کلمہ پڑھیا، بیبیاں وچوں حضرت خدیجہ پاک، غلاماں وچوں زید بن حارثہ، انہاں ہستیاں نے کلمہ پڑھیا، اور پھر اسلام پھیلدا پھیلدا اج ویکھ لو رب نے فرمایا وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ اے محبوب تسی ویکھو گے دین وچ فوجاں دیاں فوجاں داخل ہوں گی۔ وَرَأَيْتَ النَّاسَ، علماء پوچھ لو علماء کو لو، قبلہ مفتی صاحب تشریف فرمان، صاحبزادگان تشریف فرمان، وَرَأَيْتَ النَّاسَ محبوب تسی لوگاں نو ویکھو گے
تسی لوگاں نو دیکھو گے اسلام وچ فوجاں داخل ہون گیاں آدھے نبی ویدہ نہیں میں کر رب فرماندہ دین چاہنا ہی اسے جنہوں مصطفیٰ دیکھنا جنہوں مصطفیٰ وہ دین چاہے ہی نہیں جڑا آدھا نبی ویکھے ہی کیونکہ دین چنے آنا جنہوں نبی ویکھنا اس واسطے عقیدہ مضبوط کر جدو تعلق مصطفیٰ نال تیرا پکا ہو گیا نا تے پھر تو ویکھی مرن تو بعد تیرے نعرے وجن گے غازی ممتاز حسین قادری دے نعرے کیوں واج رہے ہیں اے نہ سمجھیا کرو کہ فلانے دا جبہ کبہ دستار تے علم تے اے دیتے نہ بھولیا کرو اگر تسی علمی لیول ہی دیکھنا نا تے پھر یاد رکھنا حضرت امیر ملت محدث علی پوری نے اپنی پگ علم الدین دے قدمہ علمی لیول ویک کے رکھی سی کس واسطے رکھی سی حضور دی ناموس تے جان قربان کر گیا اور پھر میں تو چلو ایک روایت سنا دینا طبقات ابن سعد دے اندر ایک روایت ہے احد دے اندر رسول اللہ تشریف فرمان تے سرکار دا غلام حضرت شماس بن عثمان رضی اللہ تعالی عنہ آپ نے دیکھا اچانک کہ چاروں پاسوں کافر حضور دے نا تیران دے حملے کرن واسطے آ گئے بے برسات کرنی مصطفیٰ کریم تھے شماس اٹھے اٹھ دیا نال نا انہاں حضور دے آسے پاسے نے این گھومنا شروع کر دیتا اتنی سپیڈ گھومے کہ جتنے تیر حضور والام کوئی کمر تے لگ رہا کوئی سینے تے لگ رہا کوئی پیشانی تے کوئی موڈے تے کوئی بدن دا ایسا حصہ نہیں جتنے تیر نہ لگے ہون آخر زخمہ نال چور شماس جدو جامع شہادت نوش کر دیں میرے نبی پاک علیہ السلام نو خبر دیتی کہ یا رسول اللہ او تواڈا سپاہی جس تواڈی عزت دا تحفظ کیتا ہے جامع شہادت نوش کر گیا ہے شہید دا غسل بھی نہیں کفن بھی نہیں آقا جنازے دا وقت کی رکھیے کیڑی نماز نال میرے نبی فرمایا شماس نو چک کے دفن کر دو دا جنازہ نہیں پڑھنا توجہ نال جملہ سنیا جی آقا نے فرمایا جنازہ نہیں پڑھنا یا رسول اللہ جنازہ کیوں نہیں پڑھنا میرے آقا کریم نے فرمایا اگر گل سمجھ آئے تو سبحان اللہ دی داد آئے توجہ نال سنیا جی نبی پاک نے فرمایا ادا جنازہ نہیں پڑھنا جنازہ یا ایصال ثواب واسطے پڑھیا جاندا ہے یا درجات دی بلندی واسطے پڑھیا جاندا ہے آقا فرمایا ادا جنازہ نہیں پڑھنا اس ایسا کم کیتا رب اتنے درجہ تے بلندی دے دیتی اس تو کے درجہ ہے ہی کوئی نہیں اللہ اکبر اس تو اگے درجہ ہی کوئی نہیں جتنے درجہ تے بلندی مل گئی ہن کی کر دیا شہید ہویا اب میرے نبی علیہ السلام دے غلامہ دا عقیدہ تے سمجھو جس وقت عروہ بن مسعود ثقفی آیا میرے نبی دے دربار دا جائزہ لین واسطے کافرہ بھیجیا جا کے پتہ کر کے آ مسلمان کی کر دیں عروہ بن مسعود ثقفی اس وقت حالت کفر وچ سن آ کے حالات دا جائزہ لیا اپنی قوم نو آ کہ اے میری قوم واللہ لقد وفدت علی الملوک قیصر و کسریٰ والنجاشی اے میری قوم میں کیسر و کسریٰ دے دربار وچ گیا میں شاہ نجاشی دے دربار وچ گیا خدا دی قسم ہے جویں دی عزت میں مصطفیٰ دے نوکراں نو کردیاں ویکھیا جے میں انج دی عزت نہیں جے ویکھی لہذا تسی مڑ جاؤ تسی نبی نال نہیں لڑ سکدے عروہ بن مسعود کی آدن تسی نہیں لڑ سکدے آکھے کیوں نہیں لڑ سکدے کہنے لگے او دے نوکر دی عزت بڑی کر دے جے کی کر دیں کیا صحابہ نمازہ نہیں سن پڑھ دے روزے نہیں سن رکھ دے سجدے نہیں سن کر دے اس کیوں نہیں آکا بھی نمازاں بڑیاں پڑھ دے جے تسی نہیں لڑ سکدے او تبلیغاں بڑیاں کر دے جے تسی نہیں لڑ سکدے کافرہ نے پوچھا بھائی کی ویکھ کے آئے ہیں افرادی قوت زیادہ ہے ساز و سامان اسلحہ زیادہ انہاں کہا نہ یہ گلہ نہیں بھائی وہ عزت بڑی کر دے پتہ لگا کافر جدوں بھی ڈرے ہیں نبی دی عزت تو ڈرے ہیں کافر جدو بھی ڈریا مصطفیٰ کریم دی عزت تو ڈریا انہاں کہا تسی نہیں لڑ سکدے وہ عزت بڑی کر دے جے آکھن لگا کی انداز ویکھے عزت دا کہنے لگا میں ویکھیا نبی جدو لعاب سٹ دے نا واللہ ان تنخم نخامتا اللہ دی قسم ہے اللہ واقعات فی کفی جدو نبی تھکدا جے صحابہ ہتھیلیاں اگے کر دیں تے میں نتیجہ کڈیا جے جڑے اپنے آقا دا تھک نہیں ڈگن دیندے محمد دا خون کیویں ڈگن دے لگے یا رسول اللہ اس واسطے تسی نہیں لڑ سکدے
اسی واسطے نبی دی عزت کرو، کافر تواڈے کول ڈرے گا۔ میں شروع ہی سمجھائیے نا گل، کافر دی کوشش ہے کہ انہاں دے سینے چوں نبی دا پیار نکلے، لیکن فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ چراغ کیا بجھے جسے روشن خدا کرے۔ اور یاد رکھنا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ فرماندا میرا مومناں تے احسان ہے، تے رسالت دا اعلان کدے واسطے کرایا سی، یا ایھا الناس، کل انسانیت دا رسول، لیکن احسان مومناں تے بھی، وما ارسلناک الا رحمتا للعالمین، رحمت کو العالمین واسطے، لیکن احسان مومناں تے بھی، احسان کیونکہ میلاد مومن ہی مناندا ہے نا، میلاد تے یا اللہ درود و سلام دی ڈیوٹی کی دی، اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، درود و سلام بھی ایمان والے پڑھنا، میلاد بھی ایمان والا منائے، کیونکہ جدے تے احسان ہے خوشی اونوں ہوے گی، ایمان والے نو خوشی بے ایمان نو نہیں۔ تے یا اللہ نبی دا قرب کنوں دتی، رب نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، نبی مومن دی جان تو بھی قریب، قرب بھی مومن نو، احسان بھی مومن تے درود و سلام بھی مومن پڑھنا، درود و سلام بھی، قرب بھی مومن نو، قرب بھی، نبی مومن دی جان تو بھی قریب، نبی مومن دی جان تو بھی، اولا بمانا اقرب، مولوی قاسم نانوتوی تعزیر الناس وچ لکھیا کہ جان تے دور ہو سکتی، آمینہ دا لال دور نہیں ہو سکتا۔ ہن توجہ کرنا، رب کتھے؟ شارق تو قریب، نحن اقرب الیہ من حبل الورید، اللہ شارق تو قریب تے نبی جان تو قریب، لیکن پھر فرق ہے، نبی ساریاں دی جان دے قریب نہیں، اللہ ہر کسی دی شارق دے قریب۔ حضرت حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ آپ فرماندے سن رب شارق دے نیڑے تے نبی جان تو بھی نیڑے، تے رب ہر کسی دی شارق تو نیڑے، نبی ہر کسی دی جان دے نیڑے نہیں، صرف مومن دی جان دے نیڑے، تے شارق اے جان ایتھے یار اندر ہے تے رب ایتھے وے۔ میں پوچھیا مولا آپ ڈیرا ایتھے لائے یار نو اندر رکھی، اے جدائی تے دوری کیوں؟ قدرت دی آواز آئی مولوی اے لگن درا ایتھے میں ہاں، یار اندر رکھیا ہے، جس جانا ایتھوں گزرنا ہے، ایمان اللہ ہویا یار تک کپڑا دیاں گا، بے ایمان ہویا تو تیر پیچھے تھک چھڑا۔ اللہ یاد رکھنا، نبی نال تعلق جے مومن دا۔ ایک بندہ میں ہوں آگے مولوی جی ایک مسئلہ تے دسو، میں کہا جی آکھن لگے جس وقت حضور پیدا ہوئے تھے آج سے 14 صدیاں پہلے، تو اس وقت کسی نے ایسے اہتمام کیا تھا جیسے آپ کرتے ہیں؟ میں کو اس وقت مسلمان کنے ایک سن؟ آکے ایک بھی نہیں تھے۔ میں کہ کم مسلمانہ دا بے ایمانہ دا تے نہیں۔ میرے نبی دی والدہ ماجدہ کی فرمان دیاں؟ عالمم بالمشرق وعالمم بالمغرب وعالمن علی ظہر الکعبہ، فرمان دیاں میں 3 جھنڈے ویکے، ایک نہیں 3، ایک جھنڈا مشرقی، دوجا مغربی، تیجا کعبے دی چھت تے۔ مولوی شبیر عثمانی لکھیا مشرق دے جانور مغرب وال ٹور پہ، مغرب دے مشرق وال ٹور پہ، ڈنگر ایک دوجے نے مبارکہ دین، اوے مبارک ہوئے ہون، او آیا جڑا ساڈی بھی سلام اور سلتو الی الخلق کافہ، کل تخلیق دا رسول، کائنات دا ذرہ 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 جاندا ہے آمینہ دلال نو، جس شاید رب خالق ہے میرا نبی او دا رسول ہے۔ جھنڈے بھی لگے، اور پھر اللہ نے فرمایا میکائیل لبیک یا رب جلیل، فرمایا ہر گھر پتر وانڈ، کسے گھر دی نہ جمے، ہر گھر پتر جمے، کسے گھر دی؟ ماں کا مولا ہے پتر کیوں ونڈے نہیں؟ فرمایا میرے نبی دیا نوکرہ تو مرنڈے ونڈنے،
لڈو بننے لوکاں پوچھنا یہ کس نے بانٹے تھے میں اپنی طاقت دے مطابق ہر گھر یار دے میلاد تے پتر بن چھڑیا تو اپنی طاقت دے مطابق لڈو بن اور اسرائیل نو آکھیا بھئی آج کوئی بندہ مرے نہ ملک الموت قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم اسرائیل روحاں دا قبض کرنا والا رب نو دی ڈیوٹی لا رکھی جس دن میرے نبی دا میلاد ہویا ولادت ہوئی فرمایا اسرائیل آج کوئی بندہ مرے نہ یا اللہ کیوں فرمایا جی یار آ رہا ہے کسے گھر پھوڑی نہ پوے رب آکھا اسرائیل تو کسے نہیں مارنا میلاد سن کے کوئی آپ پہ مردہ تے پیا مرے تو نہیں کسے مارنا گل دی سمجھ آ گئی ہے نا آج یار دا میلاد ہے آج ہر پاسے خوشیاں ہوں پورا ایک سال جس سال میرے نبی دی جلوہ گری ہوئی کسی گھر بیٹی پیدا نہیں ہوئی اسرائیل 2 چھٹیاں کیتی ہیں پوری سروس وچ ایک چھٹی میلاد دی خوشی دوجی چھٹی معراج دی خوشی معراج دی رات بھی کوئی نہیں مریا میلاد والے دن بھی کوئی نہیں مریا کملی والیا تیرے میلاد تو بھی صدقے تیرے معراج تو بھی صدقے جلدی سمجھ آئی پھر حضرت ام شفا فرماندیاں میں ویکھیا آسمان جھکیا ام شفا فرماندیاں آسمان جھکیا ہولی ہولی سیدہ آمنہ دے حجرے دے نیڑے آیا اچانک جدو حجرے دے قریب آیا تارے چمکے ٹمٹمان لگ گئے میں آکھیا اے تے عقیدہ آل سنت تے مہر رب نے دس دیتا اے نبی دے غلاموں تساں اے چراغا کرنا نکے نکے کمکمے مرچاں تے لائٹاں لانیاں اے تہاڈی طاقت ہے میرے نبی دی آمد تے رب اپنی طاقت دے مطابق تارے سجا دیتے رب نے تارے سجائے تے لنگر دی صورت اچ پتر بھی بنڈے گل کی سی آج محبوب کا یوم میلاد ہے دونوں عالم سجائے سنوارے گئے رب نے دسیا کہ اے فرشتے جنت دے بوئے کھول دے جہنم دے دروازے بند کر دیو اے حورو آراستہ ہو جاؤ آج گل کی ہے آج محبوب کا یوم میلاد ہے دونوں عالم سجائے سنوارے گئے اور مل کے ایک باری محبت نال پڑھ لو دونوں عالم سجائے سنوارے گئے اہل قصور تسی ایڈے ذوق لے ہو میں نو آکھن دی ضرورت نہیں میرے والد صاحب پوری دنیا ہی تواڈیاں مثالاں دتیاں کردے سن کہ جڑا جتھے جہاں نہ لوگ دے سن قصور والی تقریر سناؤ نا وہ اگوں فرماندے سن کہ بندے بھی قصور والے لے آؤ تے اس واسطے پوری تقریر میں کلیاں کیتی ہون نال تساں وی ادی کرنی کیونکہ گھنٹہ پورا ہو گیا اوور ٹائم لان لگا تے نال تسی بھی لاؤ اس واسطے رل کے پڑھو جتھے نعت خانہ وچ میرا نہ آئے نال تواڈا بھی آئے ایک واری محبت نال پڑھو آج محبوب کا یوم میلاد ہے دونوں عالم سجائے سنوارے گئے دونوں عالم سجائے مہکی اٹھا جہاں جنت زمین پر اتارے گئے باغ جنت زمین پر باغ جنت زمین پر یہ صرف شعر نہیں بندہ کہ بھی مولوی صاحب شاعر دا تخیل پیش کیتا کہ باغ جنت زمین پر اتارے گئے یاد رکھنا جتھے میرے نبی دا پیر لگ جائے نا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ آقا فرماندے نو جنت دا ٹکڑا ہی میرے حجرے تے ممبر دے درمیانی راستہ جس آندیاں جاندے میرے پیر چومے احد دے میدان وچ صحابی دی لاش حضور دے قدماں وچ پئی تے او دی ماں پوچھدی سونیا میرا پتر کتھے اے سنیا نا تسی علماء کولو
آدھی یا رسول اللہ میرا پتر کتھے؟ حضور فرماندے جنت الفردوس وچ، سب تو اعلیٰ درجے چ. کسے نہیں آکے آقا ہوتے ہے پہ ہے جنت ہی کتھوں آگے. حضور فرمایا میرا ممبر اور میرے حجرے دے درمیانی جیڑی جگہ ہے اے جنت دا باغ ہے. کسی صحابی نہیں آکے آقا تساں تے دسیا جنت 7 آسمانہ تو اٹھتے اے اتنے کیویں آ گئی؟ پتہ یہ لگا میرے نبی دے ہر صحابی دا صدیق اکبر، فاروق اعظم، عثمان غنی، حیدر کرار، انہاں تو لے کے ادنا تو ادنا جڑا صحابی ہے میرے نبی دے جتنے غلام ہیں انہاں ساریاں دا عقیدہ ہے وے کہ جنت جیڑی بھی اچھی ہو جائے رہندی مصطفیٰ دے قدماں دے تھلے ہی، رہندی مصطفیٰ دے قدماں دے تھلے ہی. گل دی سمجھ آ گئی جی؟ ہن ویکھو باغ جنت زمین پر بولو تھکتے نہیں گئے؟ تھک جاؤ تو تمہیں میں کلیہ دسیا ہے. میرے آقا کریم دی جلوہ گری ہوئی، چھوٹے چھوٹے پرندے میرے نبی دے حجرے دا چکر لان اپنی خوبصورت بولی وچ او پرندے بھی آکھدے ہون گے آج محبوب کا یوم میلاد ہے، دونوں عالم سجائے. ایک باری محبت نال پڑھ دو، دونوں عالم سجائے. مہکی اٹھا جہاں آ گیا باغبان، باغ جنت زمین پر اتارے گئے. اچوا نہ پڑھو، باغ جنت زمین پر اتارے گئے، باغ جنت زمین پر. اور میرے نبی دی جلوہ گری دے وقت میرے نبی دے دادا عبد المطلب فرماندن میں کعبے کول سا جدو آقا دی جلوہ گری ہوئی دنیا بیت اللہ وال جھک دیئے. جدو آقا تشریف لے آئے کعبہ آمنہ دے حجرے وال جھک گئے. اللہ کعبہ جھکیا، اس تو پہلے کدی نہیں جھکیا، آج کیوں جھکیا ہے؟ گل کی سی ہو گئی، توجہ نہ ہو گئی حسن خالق کی جلوہ گری، نور سے گود ہے آمنہ کی بھری، نور سے گود ہے آمنہ کی بھری، جن کے گھر کی سلامی کو آداب سے کعبۃ اللہ کے جھکتے کنارے گئے، کعبۃ اللہ کے جھکتے. سرکار دی جلوہ گری ہوئی، حضور ضیاء الامت پیر محمد کرم شاہ رحمت اللہ علیہ آپ فرماندے ایک یہودی اپنی آسمانی کتاب لے کے مکے دی گلی وچ نکلیا، لوکاں دے بوئے کھڑکائے، ہر بوا کھڑکا کے آکھدا ہے اوے قریشیو نکلو باہر آ کے میری گل سنو. انہاں آکھیا کی بنی؟ کہن لگا اپنے گھراں وچ پتہ کرو کسے گھر پتر جمے. قریشیاں نے آکھیا پتہ کر لینے ہیں کیوں گل کی ہے؟ یہودی آکھن لگا آج دی رات آخری نبی دے میلاد دی رات ہے، آج دی رات آخری نبی دنیا تے آن والا ہے، جاؤ جا کے پتہ کرو. انہاں آکھیا تینوں کیویں پتہ ہے؟ کہن لگا آسمانی کتاب اے میرے ہاتھ وچ تورات ہے، ایدے وچ جیڑی علامتاں لکھیاں میں آج دی رات ساریاں مکمل پائیاں، ہن تسی پتہ کرو او بچہ کتھے جمیا، پھر میں دساں گا او آخری نبی ہے یا نہیں. قریشیاں پتہ کیتا، پتہ
چلیا حضرت عبداللہ مرحوم دے گھر سیدہ آمینہ دی جھولی وچ ایک سونا پتر آیا ساری جماعت اکٹھی ہو کے سیدہ آمینہ دے بوئے آئی آ کے آکھیا اے عبد المطلب او پتر وکھاؤ تے سہی عبد المطلب میرے نبی دے دادا سرکار نو چک کے لے آئے یہودی دے سامنے کیتا آکھن لگا میں کنڈ ویکھنی ہے میں چہرہ نہیں ویکھنا میرے نبی دی پشت تو کپڑا ہٹاؤ میرے نبی دی کنڈ تو کپڑا ہٹایا یہودی نے آکھیا اے علامت آسمانی کتاب وچ لکھیا ہے آخری نبی اودی علامت ہوے گی دوواں موڈیاں دے درمیان ایک والا دا گچھا ہوے گا کگی پھیرو گے اس میں محمد نتھر کے سامنے آ جائے گا کوئی گل نہیں ہر پاسے چرچے مصطفیٰ دے ہر پاسے دھما پہ گئیاں میرے نبی دے حسن دے چرچے تسی علماء کولو سنے ہیں کہ مکے وچ دائیاں آئیاں کیونکہ ہر گھر پتر جمعیاں سی دائیاں پتر لے کے پلٹ گئیاں حلیمہ دی سواری کمزور سی ذرا دیر نہ لپڑیاں بیبیاں نے آکھیا اے حلیمہ اسی امیران دے پتر لے لیں ایکو بچہ باقی بچی آئی جدا باپ دنیا تے نہیں ایک ماں ہے تے ادا دادا انہیں آکھیا گھر کتے آکھن لگیاں اسی تے یتیم سنے ہیں گھر دا پوچھیا ہی نہیں میں آکھیا نا تواڈی کی جرت تسی اس پاسے جان دیاں بلکہ میرے نبی توانو پسند ہی نہیں کیتا میرے آقا کریم دی دائی حلیمہ آئی پتہ پوچھ دی رہی جس پاسے کان لائے آقا دے چرچے آکھن لگے عبداللہ مرحوم دے گھر پتر جمع ہے کوئی آکھے سرما قدرتی پایا کوئی آکھے کگی پھری ہوئی سی کوئی آکھے ناڑو کٹیا سی کوئی آکھے ختنے شدہ پیدا ہویا جس پاسے حلیمہ کان لائے میرے نبی دے چرچے ہن لبدی سیدہ آمنہ دے گھر آئی سیدہ آمنہ تشریف فرمان جھولی وچ رب دا محبوب آمنہ پتر نو جھولی چ لے کے بیٹھیاں جس عورت دا خامن بچے دی ولادت تو پہلے دنیا تو پردہ کر جائے ایک کیفیت او بیوہ عورت دا سکدی کہ دنیا دا ایک بچہ عام بچہ نہیں بلکہ دنیا دا سب تو اعلیٰ انسان نبیاں دا سردار او در یتیم آمنہ جھولی وچ پا کے بیٹھی ہے تے سر تے باپ دا سایہ نہیں آقا دی زیارت پہ کرے اچانک حلیمہ آئیاں آ کے آواز دیتی آکھن لگی نہیں آمنہ میں بنو سعد قبیلے نال تعلق رکھ دیا میرا پیشہ بچے پالنا میں تیرا پتر جھولی لینا سیدہ آمنہ حضور نو سینے لایا فرمایا پہلے سن لے میرے کل پیسہ نہیں دولت نہیں مال نہیں جے تیری جھولی بھرا مال دا لالچ نہ کری حلیمہ نے آکھیا مینوں مال دا لالچ نہیں جدوں دی مکے آئیاں تیرے پتر دے چرچے سنن بڑیاں تعریفاں سنیاں ایک واری وکھاتے صحیح سیدہ آمنہ جدوں حضور نو سامنے کیتا پہلی نگاہ حلیمہ ویکھیا تے لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے وچ آیا تن من دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلا پہلی نگاہ پہ اور حضور ضیاء الامت لکھ دیں کہ حلیمہ آکھیا مینوں دیو تے صحیح سرکار دیاں اکھاں بند نے
حضور استراحت فرما رہے، حلیمہ ہتھاں تے چکیا، حضور پیر کرم شاہ فرماندن آپ نے اپنی خوبصورت کتاب سیرت دے حوالے نال ضیاء النبی شریف وچ لکھیا، جدو حلیمہ آقا نو ہتھاں تے چکیا، میرے نبی اکھاں بعد وچ کھولیاں، پہلے آقا مسکرا پے، پہلے میرے نبی مسکرا پہ، پتہ لگ گیا میں انہاں ہتھاں تے آیا جڑی دائی مینوں دودھ پلائے گی۔ آقا حلیمہ نو پہچان گئے، اور پھر حلیمہ جدو چکیا، پھر آقا نو سیدہ آمنہ نو واپس کیتا۔ حلیمہ فرماندی مینوں وہ گل بھول دی نہیں، جدو آمنہ واپس چکیا اندر جان لگی تے مصطفیٰ پلٹ پلٹ کے میرے ول ویکھن، میں نبی ول ویکھاں، جنہ ویکھیا انہاں تے ویکھ کے آکھیا اس صورت نو میں جانا تھا جانان کے جانے جہانا کا، سچ آقا تے رب دی میں شانہ تھا، جس شان تو شانہ، جس شان تو شانہ سب بڑھیا، سبحان اللہ ما اجمل کا ما احسنا کا ما اکمل کا، کتھے مہر علی کتھے تیری ثنا، گستاخ اکھی کتھے جائڑیاں۔ آؤ دوستان گرامی، میرے آقا دا بچپن، حلیمہ آکھے نی آمنہ اے بچہ میں گودی لوانگی، تے اس پتر دی میں آنکھ ویکھی قدرتی سرما، مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھیا مکحولا مغسولا مسرورا، قدرتی سرما پا کے آئے، غسل کر کے آئے، خوشبوواں لا کے آئے، تے ناف بریدہ پیدا ہوئے۔ ناڑو کٹیا سے، اے ناڑو دا تعلق کی ہوندا ہے؟ دسو، بچے دی خوراک، انجی گل ہے نا قبلہ شاہ جی۔ میں اس گل تو ایک گل سادات دی نظر، کیونکہ حضور دی آل تشریف فرمائے کہ دنیا دی کوئی عورت لگاتار پورا مہینہ نہ عبادت کر سکتی نہ تلاوت کر سکتی، انجی گل ہے، تسی سمجھدار ہو، اشارہ کافی، چند ایام نے نہ تلاوت کر سکتی نہ عبادت، پھر بچہ پیدا ہو جائے، جس عورت دے پیٹ بچہ ہوئے وہ لگاتار عبادت بھی کر دی تلاوت بھی کر دی، کیونکہ او جڑا مانا خون انہوں آندہ جدو بچہ پیٹ ہی چوے وہ اس تو نہیں آندہ کہ اوہی بچے دی خوراک بندا ہے، یہی گل ہے نا۔ پھر جدو بچہ پیدا ہوئے زیادہ تو زیادہ 40 دن عورت عبادت اور تلاوت نہیں کر سکتی، تے سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ سلام اللہ علیہ حسن پیدا ہوئے، اس تو بعد جڑی اذان ہوئی اٹھیاں مصلی تے نماز نہیں دیتی۔ مدینے دیاں بیبیاں حضور نو آ کے پوچھ دیاں یا رسول اللہ شریعت ساڑھے تے لگ دی فاطمہ تے نہیں؟ آقا کریم نے فرمایا کیوں؟ اسی ساڑھے ہاں بچہ جمیں جب تک او ایام پورے نہ ہو جان مخصوص جڑن اسی عبادت اور تلاوت نہیں کر سکتی، حسن ہن پیدا ہوئے فاطمہ عبادت کر رہی، مصطفیٰ فرمایا تواڈے چوں کیڑی ہے جڑی میری فاطمہ دی مثل او کیڑی بی بی ہے؟ نظریں جھک گئیاں، سر جھک گئے، آقا کوئی بھی نہیں، فرمایا میری فاطمہ جنت دیاں حوراں وچوں ایک حور ہے، میری فاطمہ حیض نفاس تو بھی پاک ہے۔ ہن دسو جیڑی عورت جنوں ماہانہ حیض آوے وہی بچے دی خوراک بندا تے سیدہ پاک اس تو پاک نے، پھر شہزادیاں دی خوراک پیٹ وچ کی سی؟
میرے نبی پاک علیہ السلام ناف مبارک کٹیا سی. قبلہ مفتی صاحب ہر سیرت نگار نے لکھیا, ہر مسلک نے لکھیا کہ پھر جے ناف کٹیا سی خوراک کتھوں آندی سی. ایک کون دسے کسے رکھے نو نہ پوچھی, ایک کسی عاشق نو پوچھ, ایک کسے نہیں دسنا. میں بریلی دے بابے دا بوا کھڑکایا, میں کیا سنیا دے غیرت مند بابے آ ذرا مسئلہ تے حل کر. جے ناڑو کٹیا سی میرے نبی دی خوراک کی ہے, حسن تے حسین دی خوراک کی سی. ادب نال جواب آیا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, ارے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. تو ہے عین نور تیرا سب گھرانہ. سیدہ حلیمہ آکھن لگیاں نہیں سیدہ آمنہ اے پتر میری جھولی دے چھڑ, اے پتر میں نو دے چھڑ, میں اپنے سینے میں غذا دے آنگی. مصطفیٰ کریم نو لیا نا, او جڑی سواری آندے ہیں ٹردی نہیں سی, حضور سوار ہوئے نس پہ تے جاندے ہیں پہلے انہیں کعبے نو سجدہ کیتا. ڈنگر نو پتہ لگ گیا میری کانتے ہو آ گیا جڑا نبیوں دا سردار ہے. جا کے کعبے نو سجدہ کیتا. سواری انج نسی کہ دائیاں جڑیاں پہلے نکل گئیں او پیچھے اے اگے جا رہی. انہاں دائیاں کہ حلیمہ سواری وٹا لئی آ, آندیاں ٹردی نہیں سی, جاندیاں لگدا نویں لئی. انہاں کہا نہیں سواری نہیں وٹائی سوار وٹایا. حلیمہ دی سواری اگے اگے. پھر جدو حلیمہ دی کلی پہنچے مصطفیٰ تے کلی نو بھاگ لگ گئے. حارث پوچھ دے حلیمہ دے خامند کو کھان واسطے شے ہے. انہاں کیا سالی یہ بکریاں دے تھان بھی خشک نے. جدو نظر ماری کھیریاں بھر گئیاں دودھ نال, بکریاں نے لتاں چوڑیاں کر لیاں. حلیمہ بھانڈا چکیا دودھ چویا, بھانڈا بھر گیا, دوجا چکیا بھر گیا, تیجا چکیا بھر گیا, چوتھا بھانڈے مک گئے دودھ مکدا ہی نہیں. ہن اہل عشق توجہ کرے آ جی. تہاڈی سبحان اللہ دی وجہ تو میں اتنی لمبی تقریر کیتی. میرا سفر تقریر نالوں لمبا ہے. اسی سرگو دیوں دیہاڑی چلیے تے راتی اتھے پہنچ دیں, راتی اتھوں چلیے تے سویرے گھر پہنچ دیں. بہرحال کوئی گل نہیں, اسی تے دعا کر دیں کہ تیری یاد وچ لنگ جاوے جنی میری عمر ہو. میرے والد صاحب دی بھی زندگی حضور دے ترانے گاندیاں گزری. پھر جویں تسی سن رہے سو 12 ربیع الاول جس دن دا ساری زندگی ہوکا دیتا وہی دن رب نے نصیب کر دیتا. تو حاضرین کرام, اہل عشق دی نظر اور محبت والے جملے. جدو حلیمہ ویکھیا نا دودھ مکدا ہی نہیں. حلیمہ اپنے خامن نو آکھیا تسی بہو, اے سونے دا لنگر گھر تک نہیں رکھنا, پورے محلے چ ونڈنا. سیدہ حلیمہ اٹھیاں, لوکاں دے بوئے کھڑکائے, او نکلو باہر. لوکاں کیا کی بنیا کہ تہاڈی بکریاں دے تھنا وچ دودھ ہے. انہاں کیا حلیمہ کیڑی دنیا چ رہندی, بکریاں دے تھن خشک نے, قید سالی ہے, انہاں دے جسم تے گوشت نہیں, دودھ کتھوں آ گیا. حلیمہ کیا چکو گھر دے بھانڈ, جتنے برتن ہے جے آؤ میرے گھر, جدے کول دودھ نہیں کھان دی کوئی شے نہیں, آؤ میرے پیچھے پیچھے میرے گھر آؤ. بیویاں بھانڈے چک لے, حلیمہ اگے اگے, بیویاں پیچھے پیچھے. پوچھ دیا نی حلیمہ تیرے گھر کی ہے, حلیمہ کی آنکھ دیئے یہ کیا کہتی تھی گھر کا میں جا کر حلیمہ میرے گھر میں خیر الورا آ گئے ہیں. مل کے آنکھو جنوں جنوں ذوق آیا مل کے آنکھے, یہ کیا کہتی تھی گھر کا میں جا کر حلیمہ میرے گھر میں خیر میرے گھر میں خیر الورا آ گئے ہیں. بڑے اوج پہ ہے میرا اب مقدر, میرے گھر حبیب
میرے گھر بھانڈے مک گئے جے دودھ مکدا ہی نہیں. انہاں کہ حلیمہ ایک گل تے دس تیری کلی روشن ہے پھر مال تے بڑا لبے ہونا تاں ہی ڈیوے بال کے رکھ دی. اس آکھیا خدا دی قسم ہے جدوں دا سونا آیا میں کدے ڈیوا بال بکریاں دے تھنا ہی دودھ بھی آ گئے ڈیوے بھی بل گئے. حلیمہ دی صحت بھی چنگی ہوگی. پتہ لگا میرا نبی پلن نہیں آیا پالن آیا. میرا نبی پالن آیا ہے. اے یاد رکھنا ہے تے میرے نبی دا بچپن ہے تے پھر مصطفیٰ دی جوانی دا کی مقام ہوئے. ایتھے لوکی کلمے پڑھ کے آکھ دیں کہ یہ جو تم کرتے ہو حضور کے زمانے میں تھا. حضور کے زمانے میں یہ کام تھا جی. حضور کے زمانے میں یہ لنگر بانٹا جاتا تھا. حضور کے زمانے میں لائٹیں لگتی تھی. حضرت حکیم الامت مفتی احمد یار خان نعیمی نے کسی پوچھیا جی حضور کے زمانے میں یہ تھا حضور کے زمانے میں وہ تھا. پوری گل سن کے آکھیا یہ زمانہ تیرے پیو دا کلمہ کدا مصطفیٰ دا شریعت کی دی مصطفیٰ دی دین کدا مصطفیٰ دا تو پھر زمانہ کدا. ہن گل لمبی ہو جائے گی میں گل لمبی نہیں کرنی چونکہ قبلہ مفتی صاحب بھی خطاب فرمانا ہے. اچھا چلو حضرت مولا کائنات دی گل سنا دیں کی خیال اے وچلے بندے نہیں بول دے پچھلے یا تسی پیچھے ٹور جاؤ تو انہوں نے اگے کر رمضان صاحب تسی تے ساڈے نال آئے ہو. اللہ انہوں نے سلامت رکھے شکرے نال سن نہیں تے سانو کو نہیں سی پتہ لگنا بھی کیڑے پاسے جانا ہے. تو حاضرین کرام آدم جی بس بات گئی ختم ہو گئے نعوذ باللہ مر کے مٹی ہو گئے. میں کیا بھئی اصل جی دی مت ماری جائے وہ نہیں دیئیں گلنا کرنی ہیں جنہاں نو رب شعور دے. میں قبلہ حیات الحیوان علامہ کمال الدین دمیری رحمت اللہ علیہ انہاں دی کتاب 2 جلداں عربی حصہ ترجمہ انہاں کیتا ہے تے جڑی گل میں بیان کیتی کرنی ہے اے انہاں ترجمہ بھی نہیں کیتا اینوں صرف کٹ دیتا نہیں. بہرحال علامہ دمیری لکھ دیں کہ ہارون الرشید ایک بادشاہ گزریا ہے. جان دیو نا تسی ہارون الرشید او دا شوق سی کتے دا کتا لے کے نا ہرن دا شکار کرنا. علامہ دمیری لکھ دیں ایک دن وہ شکار تے نکلیا کتا لے کے شکار ہرن دا کرنا سی. جدو نکلیا نا تے باہر ویکھیا ایک جگہ تے کھلی جگہ تے خوبصورت ہرن نظر آیا. ان نے کتے دا پٹا کھولیا لے بھئی سامنے ہرن ہی بڑا خوبصورت تے موٹا دبوچ نو کتا جوئی بھجیا نا ہرن وال. علامہ دمیری لکھ دیں ہرن اپنی جگہ تو کھڑا ہویا اس اپنا جسم چھنڈیا جی میں جانور جسم چھنڈتا ہے مٹی جھاڑ کے نال ایک مزار سی چپ کر کے ہرن اس مزار دے کول بہ گیا. ہن کتا نسدا جا رہا ہے ہرن مزار کول مطمئن ہو کے بہ گیا. جدو کتے ویکھیا نا ہرن مزار کول بہ گیا کتا پیچھے ہی کھلو گیا. کتا پیچھے ہی کھلو گیا تے پچھلیاں لتاں تے بہ کے ہرن وال ویکھ کے ہرن کتے وال ویکھ کے پتہ کتے نو بھی لگ گیا کہ وچ کوئی ہے. شعور دی گل ہے نا تے پتہ ہرن نو بھی لگ گیا کہ بچنا تے تو بچنا. ہن کتا پیچھے ہرن مزار دے کول اے گل توجہ نال سننا. ہرن نے کتے نو آکھیا ہونا لگنا نیڑے اجے تو سائیاں دا پیچھے ہاتھ ہوے پھر بندہ سینہ چوڑا نہیں کر لیندا. آکھیا نا اے جتنے ختم نبوت دے سپاہی سن فیض آباد انہاں دے سینے کیوں چوڑے سن. انہاں آکھیا یزیدیو تہاڈیاں گولیاں مک جانیاں محمد دے نوکراں دے سینے نہیں جے مکنے. وجہ کی سی تانوں پتہ ہے؟ فاتح قادیان خواجہ خواجگان حجت الاسلام حضرت سیدنا پیر میرے علی شاہ رحمت اللہ علیہ آپ فرماندے جڑا ختم نبوت دا کام کرے دی کنڈ تے مصطفیٰ دا ہاتھ ہونا. ہاں دینا ان کے پیچھے کسی کا ہاتھ ہے ہاں ہے وہ مصطفیٰ دا ہاتھ جی. اسی واسطے تے ڈرے نہیں جھکے نہیں. انہاں آکھیا آپریشن کریں گے. بابے آکھیا آ جاؤ. میں بابا جی دا انٹرویو دیکھ رہا سا وہ اینکر پوچھدا جی حکومت نے 48 گھنٹے کی ڈیڈ لائن دی ہے تو بتائیں پھر کیا ہوگا. فرمایا بہ جا تم ہی دیکھ لیں. اوکے میں بیٹھے ہی تاں پتہ لگے جدوں انہاں آپریشن کیتا آسے پاسے گھراں تے پولیس والے چڑھے اتوں شیلنگ کیتی تے بابے نے کی آکھیا مائک پھڑ کے اے جڑے گھراں تے پولیس والے چڑھے نا اے قیامت ال دن رسول اللہ انہاں گھراں دے مالکاں نو کنوں پھڑنا.
انہاں نوں آکھنا میرے نوکر میری ناموس واسطے آئے سن تے تسی انہاں تے حملہ کرن والےاں نوں سہولت فراہم کیتی با انی گل کیتی گھراں وچ بیٹھیاں بیبییاں جدوں گل سنی نا انہاں ڈنڈ کے چا کے پولیس والا نہ کر لو تھلے رب کم لین تے آوے تے انہاں دا بھی حصہ پی گیا تو حاضری نے کرا اتھے کتا بار ہرن مزار دے کول آکھے لگنا نیڑے کتے آکھیا تو سیاںا نکلے ہیں تو مزار تے گئے ہی تاں تینوں پتہ بے کتا مزار تے جاندا ہی نہیں بندے تسی سیانے ہو ہن مینوں پتہ لگ گیا زکت تینوں پتہ بے کتا مزار تے نہیں جاندا ہرن نے آکھیا بھائی کیوں میں آ گیا تو کیوں نہیں آ سکدا میں بھی ڈنگر تو بھی ڈنگر لتا میریاں بھی چار تیریاں بھی چار میں آ گیا تو کیوں نہیں آ سکدا کتے آکھیا سیاںا بن لتا تیریاں میریاں چار ہی نے تو بھی ڈنگر میں بھی ڈنگر اے بھی تے فرق ہے نا تو پاک ہے میں پلیت ہاں مزاراں تے جانا پاکاں دا کام ہے پلیتاں دا کام تے نہیں اچھا ویسے نا ایک گل دساں اے قبلہ حضرت صاحب تھوڑا کی اسم گرامی قاری محمد رمضان صاحب میرے نال رابطے چ بھی رہن میں آندیاں نال آکھیا ساؤنڈ نہیں ٹھیک پر ساؤنڈ ایڈا ٹھیک ہے وڈے تو وڈے انج نہیں چل رہے جویں یہ چل رہا ہے اللہ تانوں سلامت رکھے اچھا توجہ کرنا کتے نوں پتہ لگ گیا نیڑے نہیں لگنا جیڑی گل علامہ دمیری لکھی میں وہ بیان کرن لگا علامہ دمیری فرماندے ہیں ہارون نے آکھا پتہ کرو اے مزار کدا ہے اور پھر برابر زمین سی اتنے مٹی بھی کوئی نہیں سی سیدھی زمین نشانے قبر بھی نہیں پتہ ہارن نوں بھی لگ گیا پتہ کتے نوں بھی لگ گیا پھر کی ہویا ہارون نے آکھا پتہ کرو کدا مزار ہے جدا کتا یا کر ایک بابا آیا جھکی کمر لاٹھی دا سہارا آ کے دعا منگی جان لگا ہارون نے آکھا بابا گل سن کدا مزار ہے اس آکھا چنگا بادشاہ ہے تینوں پتہ ہی نہیں آکھے دستے صحیح پسنیوں تڑپ جاؤ گے جڑی گل بابے کی تھی آکھے کدا مزار ہے بابے آکھیا کسی عام بندے دا مزار نہیں جدے کتا نیڑے نہیں لگدا اے سنیاں دے پیر مصطفیٰ دے ویر علی شر خدا دا مزار ہے پتہ لگا کتے علی دے نیڑے نہیں لگدے علی دے نوکراں دے نیڑے بھی نہیں لگدے مصطفیٰ نال رشتہ پکا رکھ علی دا رشتہ پکا سی نا جانور بھی حیا کر دیں اے یاد رکھ لیں ایک دن مرنا ضرور اے میں شعر صرف تواڈے ذوق واسطے پڑھنا پھر تقریر ختم ایک دن مرنا ضرور ہے اے ویکھ اج فیض آباد دے اندر جنہ میرے نبی دے نوکراں جامع شہادت نوش کیتا قیامت تک انہاں نوں سلامیاں پیش ہون گیاں غازی ممتاز قادری دے نعرے بجن گے علم الدین اسا ویکھیا نہیں پر آج بھی گل آئے اکھاں وچ آنسو نکل دے کیونکہ انہاں نے کی درس دیتا ہے جانا دے نظرانے پیش کر کے انہاں نے دسیا کہ نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار ضروری کوئی زبان خاموش نہ رہے گج وج کے آکھو کہ دن حشر دے بخشش لئی سرکار قبلہ مفتی صاحب بیٹھے سادات کرام بیٹھے میں انہاں دا سہارا لے کے نال استدلال پیش کر دیا کوئی انج نہ آکھے ایک کنے دی گل کہ صرف آقا ضروری میرے نبی پاک نے فرمایا انا اول شافع و اول مشفع یوم القیامہ کہ سب تو پہلے میں شفاعت کرنی میری کیتی شفاعت قبول ہونی انا اول من یحرک حلق الجنہ سب تو پہلے جنت دا زنجیر میں کٹاواں گا سب تو پہلے جنت دا بوا میرے واسطے کھلے گا سب تو پہلے آقا فرمایا جنت میں جاواں گا پیچھے میری آل ہوے گی تے
پیچھے میری آل دے نوکر ہون گے ہن گج بج کے آکھو زندہ باد یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ آقا کریم نے فرمایا انا العاقب، میں عاقب ہاں۔ آقا عاقب کون ہے؟ فرمایا والعاقب الذی لیس بعدہ نبی، عاقب ہوندہ ہی ہو جس تو بعد نبی کوئی نہ ہو۔ انا قائد المرسلین بلا فخرہ، حضور فرماندے میں رسولاں دا قائد ہواں گا، ایدے تے فخر نہیں۔ آقا فخر کیوں نہیں؟ فرمایا فخر او کرن جنہ دا قائد محمد ہے، میں اس تے فخر نہیں کردا۔ ہن گل کدے تے مکنی؟ حضرت انس فرماندے نے ایک صحابی عرض کردا یا رسول اللہ قیامت کدو آنی؟ حضور فرمایا تیاری کی کیتی ہے؟ آقا نہ نمازاں تے بھروسہ ہے، نہ کوئی عملاں دا ذخیرہ ہے، بخاری جے، نہ عملاں دا ذخیرہ ہے، نہ نمازاں دا بھروسہ ہے، نہ کبوتے سجدیاں تے مان ہے۔ فرمایا پھر عرض کیتی آقا ایک گل ہے، مینوں رب نال بھی پیار ہے تے رب دے رسول نال بھی پیار ہے۔ ہن سرکار فرماندے نا میرے تے نہ رمی بھائی، مینوں تے اپنا نہیں پتا، نمازاں تے بھروسہ کر۔ میں ثابت کردا علماء دی موجودگی اندر کہ مسجد نبوی دا نمازی نمازاں حضور پیچھے پڑھیاں، عبداللہ بن ابی رب فرماندا استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ، اے محبوب ادھے واسطے 70 بار بھی دعا مغفرت کیتی گئی، میں نہیں بخشنا۔ یا اللہ کیوں نہیں بخشنا؟ ذالک بانہم کفروا باللہ ورسولہ، رب فرماندا رب دا بھی منکر ہے، اللہ دے رسول دا بھی منکر ہے۔ کیڑے کھاتے گئیاں نمازاں؟ گل یاد رکھ، آقا کریم نے فرمایا المر مع من احبا، جدے نال پیار ہوئے گا تیرا حشر بھی او دے نال ہوئے گا۔ اور پھر کیوں نہیں پڑھ دے کہ دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے، دن حشر دے بخشش لئی سرکار تے اے لیک یہ لوہے تے، پنجابی چاہتے نا لوہے تے لیک ہے بھئی یہ فیصلہ ہٹا لے، سادات دے قدمہ تے ہاتھ رکھ کے شعر سنان لگا کہ اے لیک یہ لوہے تے پنج تن دی محبت لئی، ہن صرف پنج تنی بولے گا کہ اے لیک یہ لوہے تے پنج تن دی محبت لئی، ہونے نیک بھی ماما دے کردار ضروری، اور ماما چنگیاں ہون تے پتر محب آل بیت بندہ، مل کے آکھو ہونے نیک بھی ماما دے کردار۔ اچھا میں شروع بھی آکھا نا کہ مومن منافق دا فرق علی دا ذکر دستا ہے۔ ایک میں شعر پڑھنا ہے تے آج میں تو چیلنج کر رہا ہوں، ہندوستان بھی تواڈے نیڑے وے چیلنج کر رہے ہیں کہ تسی سبحان اللہ ڈکے آجے، میں علی دا نوکر تواڈے کو سبحان اللہ کھاواں گا۔ شعر یہ جدا ہے جڑے اے ہلکا بابے جڑے پوری تقریر وچ نہیں بولے بھی بولن گے۔ اے توجہ کرے آجے کہ کم ظرف کون کون ہے، عالی ہے کون کون، نبی دی آل دا نوکر کم ظرف نہیں اعلیٰ ظرف، کم ظرف کون کون ہے، عالی ہے کون کون، بو جہل کون کون ہے، غزالی ہے کون کون، بو جہل کون کون ہے، غزالی ہے کون کون، پیارے علی کے نام کا نعرہ لگا کے دیکھ چہرے پکار اٹھیں گے، حلالی ہے کون کون۔
ماشاءاللہ ماشاءاللہ. سناؤ. میرا کمال نہیں، نبی کا ذکر مجھے با کمال رکھتا ہے. یہ میرے عیبوں پہ پردے بھی ڈال رکھتا ہے. ہزار بروں سے ٹکرا کر بھی قائم ہوں، کوئی تو ہے نا جو میرا اتنا خیال رکھتا ہے. کیوں نہیں سی بولنا تسی؟ میں اگے دسیا نا، کانڈ پیچھے سائیاں دے ہاتھ ہون تے بندہ سینہ چوڑا کر لیندا. میرے پیچھے انہاں دا ہاتھ ہے جنہاں دا ذکر کر رہے ہیں. میرے تاجدار گولڑا، چراغ گولڑا، شہزادہ غوث الورا حضرت پیر نصیر الدین نصیر آپ فرماندے ہیں خدا جسے اوجے کمال دیتا ہے، اللہ جنوں عروج دے وے کیویں دیندا ہے؟ خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. اور لوگوں پورا سال پتہ نہیں لگنا، آج پتہ لگے گا. توجہ کرے آج تساں بندے پرکھ نہیں سکنے. آج میں کلیہ دس دیاں سجے کھبے بھی دیکھ لینا. خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. پرکھنا ہو اگر کسی کو تو یا علی کہو، یہ وہ نام ہے جو شجر کنگال دیتا ہے. آؤ وقت دے دامن اندر گنجائش نہیں ہونے نیک وی ماواں دے کردار. ٹھلے پہ گئے صاحبزاد گان بیٹھے ماشاءاللہ درس نظامی پڑھ رہے ہیں. کسی مولوی نو پوچھ لو قبلہ مفتی صاحب تشریف فرمان، عالم بنن واسطے بندہ جائے تو شروع کتھوں کردا ہے؟ کریمہ سادی. میں بڑا غور کیتا بھئی یہ کریمہ ببخشائے برحال ماں، میں نے استاداں شروع کرایا. میں استاداں نو پوچھا استاد جی ہر مولوی تو شروع ہوندا کیا یہ ضروری نہ کہ ضروری نہیں، برکت واسطے ضروری ہے، برکت واسطے پڑھایا جاندہ. میں کہا جے پھر کریمہ سادی کیوں کسی اور دا قیدہ کیوں نہیں؟ تو میں جدو غور کیتا نا تو میں نے قدرت دی آواز ہے مولوی سادی حضور دی آل دا نوکر ہے. سادی تے دعاواں کیتیاں الہی بحق کے بنی فاطمہ کہ برقول ایمہ کنی خاتمہ، اگر دعوت امرت کنی ور قبول منو دوستو دامان آل رسول. حضور دی آل دا نوکر بان تو ویکھی تیریاں اس طرح کتے پڑ دیاں. تے جے تھوڑا جے بھی بغض رکھیا تیرے پڑوسیاں نو نہیں پتہ لگنا بابے انہیں گئے کیڑے پاسے. وہ ایک پنجابی دا جملہ ہے نا، جڑا علی نو چھڑ دے علی دا کچھ نہیں جاندا، تے جنوں علی چھڑ دے او دا راندا ککھ نہیں. ہن اگے چلو آخری شعر عقیدے دی گل والے سنت و جماعت دا جڑا عقیدہ سی حضور دی آل دے وی نوکر سرکار دے اصحاب دے وی نوکر. آخری شعر گل ختم کہ چھڑ یار قدورت نو، جے تھک گئے تو چھڑ دینا. چھڑ یار قدورت نو ایویں مار نہ ٹکرا تو. ہن صرف سنی بولے گا اگلے مصرے تے پورا سن کے. چھڑ یار قدورت نو ایویں مار نہ ٹکرا تو، اوے پنجانو جے مننا پھر چار ضروری نے، پنجانو جے مننا پھر چار. اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ. گر چاند محمد تو ستارے ہے صحابہ. ہر سنی کو دل و جان سے پیارے ہے صحابہ. ہم فخر سے کہتے ہیں ہمارے ہے صحابہ. پنجانو جے مننا ہی پھر چار ضروری نہیں. حضرات کرامی حضور دا پیار سینے وچ رکھ، پھر تنو حضور دی آل دی بھی سمجھ آ جائے گی، سرکار دے اصحاب دی بھی سمجھ آ جائے گی. جے پیار نہیں تے بندہ صرف آ کے میں نوکر صحابہ دی. میرے والد صاحب فرماندے سن کمال ہے
صدیق اکبر دا دن مناندے ہیں، فاروق اعظم دا دن مناندے ہیں، عثمان غنی دا یہ سرکار والی کیوں اڑ کھلوندے ہیں؟ وہ فرماندے ہوندے سن ماں دی سوکن تے دی دی سہیلی صحابی بنیا کنجے پہلے یہ تے ویک صحابہ دی ناموز دا تحفظ ساڈا فرض ہے تے لیکن صحابہ دے آقا نو چھڑ دینا یوم فاروق اعظم تے بندہ اشتہار لا کے چھٹی دی بھی ڈیمانڈ کرے یوم صدیق اکبر تے گورنمنٹ کو چھٹی دی ڈیمانڈ کرے تے جدو صدیق دے آقا دا دن آیا کہ جی کہاں لکھا کمال ہو گئی اس واسطے یاد رکھ جدو سینے چ حضور دا عشق ہوئے گا یہ صرف چندے دے بہانے ہیں یہ چندے دے یہ معراج دے جلسے کیوں کر دے تانوں پتہ وہ کیڑے مہینے چ ہوندا معراج رجب وچ تے زکات والا مہینہ تاں کر دے جی میلاد اس تو نہیں کر دے کیونکہ کولو خرچ کرنا پیندا ہے صرف سنی کر سکتا جان بھی دے سکتے تے مال بھی دے سکتے صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا علیہ سنت کو آباد رکھے